کون؟ ہیں؟ توں کون؟ میں تینوں دساں میں کون ہاں؟ ہاں۔ ہیں؟ میں نا ٹیچر ہاں، ٹیچر۔ ٹیچریں جیہڑیاں وڈیاں ہوندیاں نیں، آئی دی ککڑی۔ نہیں وے میرا سوہنا، میں ٹیچر ہاں، ٹیچر۔ شرم آندا۔ ہاں، تینوں شرم آندا؟ توں کدی وڈی؟ میرا سوہنا، گل سن، گل سن۔ ایہدے وچ دانے نیں؟ نہیں، دانے نہیں ہن۔ روٹی کتی وڈی؟ ایہدے چ رجسٹر ہن تے کاپیاں کتاباں۔ پڑھدی ہے، او نہیں سمجھ لگی، پڑھدی ہے۔ میں پڑھدی نہیں، پڑھینی آں۔ اوئے میں صدقے جاواں، ٹانی لگی ودی ہے۔ ٹانگے نہیں لگی ودی۔ اے ٹانی لگی ودی ہے۔ اوئے اللہ، ہاں، استانی لگی ودی۔ ہاں، ٹانی دی گل اے۔ اچھا، گل سن، میں نا اج تے بچیاں نوں اگلے تھیں دے وچ پڑھاونا ہے، وڈیاں نوں۔ جیہڑے چھوٹے لا بچے ہوندے نا، او نہیں پڑھدے۔ مینوں بے سکول نہ یار آون دی، تاں آ کے نہیں نا، نالے دے وچ ہی ہاں۔ کھوہ دے وچ ڈھاہ کے مار جاتی۔ اچھا۔ اودوں سکول نہ جاون دے، ہن میں وڈا تر ہو گیا۔ ہن ایہہ کھوہ بنی ہووی۔ ہاں۔ میں اتوں، توں کھلوتا نا۔ ہاں۔ کھلوتی نا۔ ہاں۔ تے توں کھوہ ہے۔ ہاں۔ تے میں ڈومدا پیا۔ ہاں۔ تے میں بلاک لاگ جاندا۔ وے میں کھوہ نہیں آں، میں ہوندا شاید میں بندہ اونج نہیں دسیندا۔ اچھا چلو، اونج توں کیڈا سیاݨا ہے یار۔ توں نا انج کریں، کاپی کتاباں لے کے نا تے آ ونجیں میرے کول۔ کاپی کتاباں ابا پیسے نوں دیندا۔ کدوں نو؟ ہاں۔ دعا کر کے جتھے دی چھاڈی، چھاڈی تے بندے پڑھیندے نہیں نا۔ ہاں۔ چھوانی چھا اچی دے وی نا۔ ہاں۔ مورو تھیں دے تے نا کاراں تے چڑھ کے آندے، کاراں تے، کاراں تے چڑھ کے آون۔ جھول دے نال نا، تیرا نینگر پرنیندا ودے ہوندا چھاڈی۔ ہاں۔ او توں پیسے تے دے۔ آ ویکھ، آ ویکھ، بچہ پڑھ کے جاندا پیا نا۔ تے تیرے پیسے تے دیندے ہی نا۔ ہاں۔ میں ایہدے کر کے کھلو دیندے، وچ آ کے جائے دیندے۔ کاپی تے کتاب نہیں لینی۔ گل تے سن، کاپی کتاب۔ میں تینوں ہر شے دیساں، توں پڑھن آ جا۔ میں پڑھنا۔ وڈا افسر بن ویسیں، وڈا افسر۔ ٹھیک ہے۔ پولیس تے لگاں کہ پٹواری بناں؟ ہیں؟ پولیس تے لگاں کہ پٹواری بناں؟ توں پولیس بن سکنا ہے، پٹواری وی بن سکنا ہے، اگر توں پڑھ لکھ جاویں تاں۔ ہیں؟ تعلیم والا۔ پولیس تے نا، پولیس تے لگنا۔ ایہہ اودوں لمبراں دے چھوہر نا، مینوں آکھیا کملا۔ ہاں۔ مینوں کاوڑ چڑھ گئی۔ ہاں۔ ہن اوہنوں میں مارنا ہے، پہلے پراں تے مڑ میں۔ ایہدا پتہ کی مطلب ہے؟ تعلیم بالغاں۔ ایہدا مطلب ہے۔ بھئی بالاں دی تعلیم۔ نہیں، نہیں، وڈیاں دی، وڈیاں دی۔ آکھیا نوں تعلیم بالاں۔ نہیں، جیہڑے بالغ ہو جاندے نیں، وڈی عمر دے ہو جاندے نیں، انہاں واسطے تعلیم۔ میں ایڈی عمر کوئی نوں، میری صرف نا 40 یا 50، ایڈی عمر چ کوئی نوں چچے۔ اچھا، ارا، ارا، ارا۔ نہ، میری 5-9 سال عمر۔ 5-9 سال عمر؟ ہاں۔ اچھا، بات توں جلدی پڑھ ویسیں، میرے کول آسیں نا۔ توں لازمی سویرے نہا دھو کے، ستھرے کپڑے پا کے توں میرے کول آ جاونا۔ ٹھیک ہے؟ میں بسکٹ ہی دیساں تینوں، ٹافیاں ہی دیساں۔ ٹھیک ہے؟ پھس گئی ہے۔ نہیں، نہیں، پھسی کوئی نہیں ہے۔ ہاں جی۔ کی ہویا؟ پھس گئی ہے۔ میں تیری بھین ہاں۔ باجی، باجی۔ اور میں کوئی نہیں پڑھے۔ ہاں؟ اور میں پڑھے کوئی نہیں۔ جیہڑیاں وڈیاں بھیناں ہوندیاں نیں۔ نہیں، میں مجھے نہیں، میں پڑھنا کوئی۔ ہاں؟ ایں میں کوئی نہیں پڑھنا۔ کیویں نہ کیویں کملے نوں وی لاواں سہی۔ ٹھیک ہے، میں پھس گئی۔ اوئے، میں صدقے جاواں، روٹی ساڈے نوں کھاونی ہے۔ ہاں؟ روٹی میرے نوں کھاندی رہویں، میں سارے کھیت منگ کے کھانا۔ ہاں۔ تینوں ہی لیا دیتا ہے۔ ٹھیک ہے، آن دے۔ ٹھیک ہے جا۔ کڈا سوہنا لگدا۔ ہور وی کپڑے ہی نیں۔ ہیں؟ ہاں، ہور وی کپڑے ہن سوہنے سوہنے۔ Bye bye. Bye bye. انہاں نوں لمبراں دی شادی تے ودھوا ویندے پئے سی، جتھے ودھوا ویندے پئے سی۔ دوئی ریں پہ جاندا، چور ریں پہ جاندا۔ مور پتہ نہیں کی گویر نوں، مور اک دوئے ول بھج بھج کے ٹبی کو ٹبی گت کے نا۔ ہاں۔ مور کو نہیں ڈانی آ، جے تے ڈاون لگے۔ ہاں۔ مور چوئی لگا چھوڑ تو ٹری نو۔ اچھا۔ تو چورے تے مور چورے تے چوئے ٹری۔ مور چو تے مورے چوئے ٹری نو۔ مورے چوئے نو، اینج کیتا بائے بائے۔ ہاں، ودھوا جی۔ اچھا، میں تینوں کریساں بائے بائے۔ اوئے، میں صدقے جاواں۔ تیرا ناں کی ہے؟ میرا ناں واجد۔ واجد؟ او میں صدقے ہو جاواں۔ کتنا سوہنا ناں ہے۔ سوہنا ناں۔ سوہنا ناں ہے۔ میں سوہنا لگدا بڑا۔ توں بہت سوہنا لگدا بڑا۔ آ نہ پایا کر جتی۔ سوہنا جوگر لے لا، جیہڑا پیراں وچ جراباں پا کے۔ ہن جیہڑا جمعہ آیا نا، جمعہ۔ ہاں۔ میں جمعہ پڑھے نا، جے چلو بندے جاندے نال بھاگ جاونا۔ اچھا۔ جے چلو انہاں ٹھیڈے مارنے نا، ہاں۔ میں پچھوں اپنے نا پورے کر کے نا چونی جتی چا کے آ جاواں۔ چلو ٹھیک۔ مسیت تے۔ ٹھیک۔ آ، مسیت والے نہ چاویں، توبہ، توبہ، توبہ۔ اللہ پاک کولوں معافی منگ۔ چوریاں نہیں کریندیاں۔ چوری نہیں کرنی، اللہ دے گھروں چاونی ہے۔ وے اللہ دے گھروں نہیں چاونی۔ اوئے بندیاں لوں چوی وے نا، بندے مرندے نے، اللہ کجھ وی نہیں آہدا۔ اچھا جا۔ ٹھیک ہے۔ واہ نی نورو۔ واجد نہیں، واجد۔ اچھا، اگر اس کملا میرے کول پڑھدا رہیا نا، تے کسے جوگا تاں ہو ہی ویسی نا۔ لڑ جیا۔ مسے جا چھوڑی سی، چون آئی مزہ آیا۔ چل نی نورو۔ ڈر۔ ہیں؟ اے ڈر میتھوں۔ او میں تاں اس آکھیا اپنے بنا، اس آکھیا آلوآں دے وچوں دھاہ شاہ پٹیندا۔ میتھوں ڈر ہن۔ تے ڈراں تے اتھوں تے پراں ہو تھلو۔ اوئے میں تھڑکے جاواں، تینوں پتہ ہی کوئی نہیں۔ کی ہویا؟ ہن نا، جڈاں نے ڈھولے دے اُتے دلیت پیا مریندا، میں دھکے دتے نی؟ ہاں، دتے ہاں۔ چاچا ماریاں نی۔ تے ماریاں بھئی، توں ایڈوں لدام نہ اینی تار تے دو واری توں مینوں ڈھایا۔ ہن نا، ہن کسے دی دریت ہوونی ہے۔ ہاں۔ اتوں میں آ جاونا۔ کسے دی دریت ہونی ہے؟ جڈاں نوں کسے دی شادی نہ ہوئی۔ ہاں۔ توں ہر تینوں جا کے نچدا۔ ہاں، جا تے تے میں وی کھاندا وی ہاں، نچدا وی ہاں، تے۔ توں تاں اونج وی ٹردا آمدا ہوویں نا، تے جیویں اے گھوڑا یا کھوتا نہیں لنگڑا ہویا ہویا ہوندا، انج وانگ توں ہے۔ او نہیں جیڑی میں تینوں گل دسنی نا، توں مینوں ہنے آکھنا ہے، بھائی مینوں کجھ نہ آکھیں۔ اوئے ہیلو، ایتھے کھلو میں۔ ہکو جی بھوئیں کوئی نہیں، پچھاں تلے کے ڈرنا۔ اوئے ہکو جی تائی نہیں یا توں اس آکھیا ہکو جی نوں۔ اچھا بالا۔ گل سن، ہاں۔ میں جاندا پیا ممو کے کوٹھے۔ اچھا۔ اتھے لمبراں دے نال نہ آندے رہے۔ ہاں۔ انہاں دی مٹھی دے وچ انہاں دی پھٹ گئی ہوگی۔ مینوں بابے دا بڑا یار، نالے ٹھٹی کالے وڈا گوٹ پہ دی مندی اک۔ ہاں، اس دا مطلب ہے تینوں وڈے دوشت دا حیا ہا۔ ہاں، میں جاندا پیا، جمی گیا موں۔ بیچ کا تے چار دتیاں نے، انہاں کہہ رہے لوٹی کون پکی، ہن اودے پہ جاندا۔ یا میں تے لگاؤ پئی چمانی۔ بیگ کی تو نچلی پئی ہاتھ تے منڈی پیلے کپڑے تو نہ رنگ چٹا خمود۔ میں دے تے کولوں لگیا۔ اتھا کیا ویکھیا کوئی نوں مینوں۔ میں سچی گل اپنے دھیان وچ آ بوٹیاں دی۔ او سر تیری ہتھ کھول دئی اسی تملی بلا مینوں تم ترا۔ گل تے چھوڑ۔ گل تے چھوڑ۔ میں آکھیا کی اوئے، ای جو میں نا میری لت نوں پیڑ ایتھے۔ میں آکھیا کی گل؟ اتھا کیا گل ایندی؟ بھئی او نہیں نا، چپا۔ اتانی لگی، اتانی ہے، اتانی پریندی ہے، بالاں نوں، وڈیاں نوں۔ او چدالا، ادھے تاں بندے رات نوں خواب ویندے آ۔ ہن توں ٹردیاں پھردیاں نہیں ہے، میری گل تے سن لت گالا۔ الٹا اس آکھیا میں چدالا۔ او چاچا، میں تیرے نال پھس گئی ہاں۔ تے اس آکھیا؟ پھس گئی ہاں پیاندی۔ پھس گئی ہاں۔ ہاں۔ اس تینوں لعنتاں نہ دتیاں۔ تینوں نہ ہن اس تینوں لتر نہ مارے۔ اس تیرے مدر اس آکھیا چھورا نہ لایا بھی ایندا پینجا چھڈو۔ نہیں، ہن گل سن، گل ایندی، بھئی او نا، ہن مینوں پلا ٹھالا بنا چھٹنا، پر آ کے۔ صحیح۔ ہن میں تینوں نہ پلا۔ گل سنی ہوئی ہے، جام متی نہیں تے نت نانتیاں تے۔ ہاں، سنی ہوئی ہے۔ ہیں؟ سنی ہوئی ہے۔ اوندا نت وڈے ہویا تے طوطیاں دیاں شوتاں آسوں، توں ہیں او چدال۔ توں پڑھ وی دیاں، توں پلاس چ لا دیاں۔ ہاں، توں تینوں نپن وی آیا کھلوتا۔ ہاں، توں ماں تیڈی تے چدال ہے بھی انہیں چدلاں نوں بھرتی تار لے۔ ہیں؟ تے او انے نا، او اونج انی حکومت ہوندی ہے، پر ایڈی وی انی نہیں۔ اونوں گل چھوڑ، حکومت والے دے نوں منڈی چا وینو۔ اونوں چور نوں وی بنا چھڈیندے نی، وزیر چھڈی۔ تے میں تے لنگڑا۔ ہاں، صحیح نا۔ چدال نوں صحیح چدال اس بنایا ہویا ہے اتھے۔ ممو کے کو دنا ڈاری نہیں دتے، گورے بچے لمبراں دے۔ ہاں۔ اوتھے پراونا ہی تے مینوں کلے نوں پراونا۔ چلو، میں جانا نا، دمی، میں وی جاساں پتہ۔ ارے، یہ کیا نام نا؟ او میرے کان آئی ہوئی ہے۔ بے شرمے آ۔ بردائی ہے۔ مال بنا تے تھلو آ۔ او تھن وی پلا چھالا بنا کے مر پتہ نہیں، اے وی ہو سکدے۔ چپ ہے۔ سکول جاندے پئے تے چپ کرو۔ اچھا۔ ٹھاڈی پر نہ لوے بھاویں میرے نال۔ ہاں؟ ٹھاڈی بھاویں پر نہ لوے، مینوں پلا چھے۔ او رفاں تاں نہ ساتھ۔ ارے پھالے یہ کاوے نہیں۔ ہن سمی تاں میں جانا اتواری، اونوں میں جا ویکھاں، ڈلاں تاں میں تھاراں بھی اتھے میں پڑھیں۔ ڈلاں کیوں کرنی آنی اوہدے نال؟ ہن دسیا تے، ہن میں مل لئی ہے۔ او تو ایتھے میں مل لئی ہے۔ اوئے اچ مینوں آکھیا بھئی میں تینوں پلاس بنا بنا۔ اس تینوں چدل بنایا ہے، تینوں پلاس تو ہی نہیں سنا۔ چدل اگے ہاں نہیں چھڑیندے نہیں تھے۔ او تو ہن تو نا اے ڈھوڈھی ہوئی چدل ہے۔ اے تیری کدے کدے لبھے۔ ہاں۔ جو دھوتے ہویا۔ ہن او اینوں اس ہتھ آتی تروا، او صحیح اینوں باتھو بدھا ہے۔ چل او تلو اپنی تال تار، اس ہاتھ دی ماں دی خراب تار چھڈیا۔ زندگی وچ پہلی واری میرے کول آ گئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے باجی، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ اچھا باجی، میں تہاڈے دیر آئی ہاں، نال لکھیا نا میں سکول بنایا ہے۔ سکول تساں بنایا ہے؟ ہاں جی، وڈیاں واسطے۔ وڈیاں کان؟ ہاں جی۔ وڈے ہن کیویں میری بہن پڑھسن؟ ہن تے بالاں دا پڑھن the time ہے۔ نہیں میری بہن، کجھ نہیں ہوندا۔ تعلیم دا کوئی شرم نہیں ہوندا، ٹھیک ہے نا؟ ماں دی گود توں لے کے نا قبر دے جاندے تک بندہ تعلیم حاصل کر سکدا ہے۔ ہاں میری بہن، تیری ایہہ گل تے ٹھیک ہے۔ ہاں جی۔ تے ایہہ جیہڑی ہے توں، جیہڑے وڈے وڈے ساڈے تھے نے بزرگ وی، او وی پڑھ لیسن۔ جی ہاں، تعلیم بالغاں، اس دا مطلب ہے کہ وڈا بندہ پڑھ سکدا ہے۔ بڑی میں او سکول بنایا، بچیاں واسطے میں نہیں بنایا۔ ہاں نی بہن، کوئی فیس وغیرہ ہے؟ کوئی فیس ہی نہیں۔ کوئی فیس، فری؟ فری چ۔ بڑی گل ہے، تے بھئی موج بن گئی۔ تے جیہڑا اسی ہن بھالی دھمی اٹھیندیاں ایسے، گھر دا کار، ایدوں نکا نکا، ساڈا تے مکدا ہی نہیں ساری دیہاڑ۔ ٹائم کدوں ساڈے کول پڑھن دا؟ ہن میری بہن، ٹائم تے کوئی نہیں پڑھن دا۔ ہائے ہائے، اج توں گھر آئی ہے نا۔ ہاں۔ اے نا پچھلا ویلا چا یاد کرایا اے۔ ہاں۔ پڑھدی ہم سکول۔ اچھا۔ بہوں سوہنا پڑھدی ہم، ساریاں نالوں اگے ہوندی ہم، لکھدی وی بہوں سوہنا ہم۔ اچھا۔ ہن تے لکھائیاں وی بھل گئیاں۔ تے وت کیوں نہ پڑھے ہوئی؟ بس میری بہن، ہاں۔ عقل نکل گیا۔ جیویں آہدے نا عورتاں دا کھتی اچ عقل ہے، او میرا واقعی کھتی اچ آہی۔ اچھا۔ اک چھوہر میرے مگر لگ گیا، اس تاں مینے انگلیاں تے ولیا نا، میں وی پاگل ہو گئی۔ اوہدے آکھے لگ بیٹھی، بس پیار ہو گیا۔ اس پچھے میرے پیو نوں پتہ لگ گیا، اس توں پہلے مینوں بنایا۔ ہاں۔ مڑ اس مینوں پرنایا۔ ہاں۔ مڑ جی اوہدا چوکا چھٹ گیا۔ ہن او کدے پتہ نہیں وسدا پیا تے میں کدے وسدی پئی۔ آہ ساری گل۔ پیار کیتے دا نتیجہ چا بیٹھی ہو نا؟ چا بیٹھی ہاں میری بہنا، ویکھ۔ آ کوئی گھر بار ہے۔ ہاں، ہن بہتر ہے، ہن پڑھ لا۔ ہن تھوڑا بالا مینوں آندا ہے۔ اچھا۔ تے بقایا میں اپنی بہن کول پڑھ لیساں، ٹائم میں کڈھ لیساں کم۔ اچھا، چلو ٹھیک ہے، میں ہن کدے توں جاؤ؟ چلو، میں ہن جانی ہاں، کیونکہ میں اتھے دے وچ ہو رہے گھراں چ جاونا ہے نا۔ میری بہن، جس ٹائم توں گھر میرے وڑی آں، پہچان کوئی نہ۔ ہن میں تیری پہچان ہو گئی بھئی توں ساڈے تھیاں چ کی کرن آئی ودی ہے۔ اچھا۔ ہن بہو، کوئی چاہ پانی پی، مڑ جاویں۔ نہیں، نہیں میری بہن، میں چاہ شاہ کوئی نہیں پیونی۔ اللہ بھالی، اک گل تیرے کول پچھنی آ۔ ہاں۔ گل میں تیرے کول پچھنی آ۔ تلو نہیں ساڈے، او وی پڑھن آسی؟ تلو کون ہے؟ تلو ساڈے تھیں دا ہے۔ ٹھیک ہو گیا۔ اچھا، اچھا، اچھا۔ سوہنا چھوہر ہے میرا، اس تے دل آیا ودا۔ ہن ایہو کم رکھ لیا ای۔ نہیں میری بہن، کی اے مڑ گھر وی رکھی ودی آں، باہر وی۔ اچھا، مینوں تاں تلو دی پچھان کوئی نہیں ہوں، پر میں اتھے پورے دے وچ جاونا ہے۔ جس ٹائم توں تلو نوں ویکھنا تے آپے پہچان ہو ویسی، مڑ میری چھٹی نہ ہوسی سکولوں۔ اچھا۔ نہیں تاں ٹائم توں پہلے آ ویساں۔ ٹھیک ہو گیا، چلو میں ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے، میں جاندی پئی ہاں۔ ٹھیک ہو گیا۔ ہاں، میں تے چاہ پانی پیتی جاویں، ڈھل تے کوئی نہ لگنی۔ نہیں، کجھ وی نہیں ہوندا، 1 گھنٹہ صرف پڑھائی کراونی ہے۔ 1 گھنٹہ؟ ہاں، 1 گھنٹہ۔ مڑ کوئی رولا ہی کوئی۔ اک میری گل ہور سنی جا۔ ہاں۔ مڑ نہ کل نوں میں تے کوئی گلہ الاما دیویں کہ ویل اسی مرو اپنے کم۔ ہاں۔ ساڈے تھیں دا اک دودھی ہے، چوں پنجاں گھراں دودھ دیندا ہے، دودھ سانوں وی دیون آندا ہے۔ اچھا۔ میں تاں اس موئے کول لیا ہی کدی نہیں۔ ہاں۔ جے سکول اگے آ کے کھلووے تاں سوٹیاں نال بھجاویں، ہلا۔ اچھا، اونوں کیوں بھجاونا میں؟ میرے مگر لگا ہویا ہے، میں لفٹ کدی نہیں کرائی۔ اچھا، اچھا، ہاں چلو جی۔ ٹھیک ہے، میں جاندی پئی ہاں۔ ہاں، او نہ کھلوون دیویں، ہلا۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ تلو نوں لازمی سداویں، اون لازمی پڑھاویں۔ ہائے سمرو، روزانہ تلو نال ملاقات ہوسی۔ چھٹی وی ہن نہیں کرنی۔ کجھ ویکھ تے لدھو، ہور تسے وی ایتھوں لدھنا ہے۔ انج تھب تھلاری آمدے ہو۔ کی ناں ہے جی اپنا؟ جی، میرا نام ماہ نور ہے۔ او بسم اللہ کراں۔ مدیراں، مدیراں۔ اے آہ آہ دا کی مطلب ہے؟ جیویں کبوتر نہیں؟ ہاں جی۔ کبوتری دے پچھوں دھٹتوں، دھٹتوں، دھٹتوں۔ جی۔ آہ، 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 جیویں بندہ کبوتری پھدن لگا۔ جی۔ اچھا جی، تسی ہن ویکھو۔ پیسہ لا دے۔ جی، اچھے خاصے۔ اچھا، اے جناب، تسی اتھے آئے ہو جیہڑا او اپنا او پڑھیندے لکھیندے پئے؟ ہاں جی، ہاں جی، میں آئی ہوئی ہاں۔ ماشاءاللہ، جیویں دس پئی آ، اینے ہی تسی بھائی سوہنے ہو۔ تے اپنا اے دسو بھائی، اے وڈیاں وڈیاں نوں پڑھیندے پئے، بالاں نوں کیوں نہیں پڑھیندے؟ او وڈیاں دا اے مطلب ہے کہ وڈے چلو بچپن وچ نہیں پڑھدے۔ اچھا۔ اے انہاں دے واسطے اک نویں سہولت کڈھی ہے۔ اے کدی میں وی پڑھدا ہوندا، پر توں تاں بالاں نوں پڑھیندی تاں اینوں پئی۔ جی، تسی وی پڑھ سکدے ہو، تسی بچے تھوڑا ہو۔ ہیں؟ تسی بچے تھوڑے ہو۔ اگلے دن تو میں دیاں تو انہاں آکھیا بالکل بچہ لگدا پیا، حمام تے میں شیو شوو کروائی ہے۔ جی۔ فیشل کروایا تے انہاں آکھیا بالکل بچہ پیا لگنا۔ ہاں جی، پتہ کی گل ہے؟ ہاں جی۔ انہاں دی نا اکھیں خراب ہن۔ نہیں ہن؟ ہاں جی۔ تے اچھا۔ تسی پڑھ سکدے ہو اگر میرے کول پڑھنا چاہو تاں۔ اچھا، مینوں تاں تسی نا کدی او عشق دا سکول پڑھاؤ نا، جیہدے وچ انج دل بنے ہوئے ہوندا ہے تے سوا جیہا ٹپے ہوئے ہوندا ہے تے خون دے قطرے ہوندے نے۔ او تعلیم کیویں؟ جی، اسی تعلیم اے دینے آں، او تعلیم اسی کوئی نہیں دیندے جی۔ ہاں؟ مہربانی کرو۔ نہیں، کدیں کدیں تاں دیندے ہی ہوسو۔ نہیں، نہیں، اسی کدے کدے کوئی نہیں دیندے۔ تھوڑا جیہا ٹرائی تاں کرو۔ جی، پر بادشاہ۔ مینوں ہتھوں پڑھ آئی۔ میں آساں آئی، ادوں آسیا لبھ، میں آساں لبھ، مڑ پچھے تاں ساڈے آئیو۔ ایہدے چ فائدہ کوئی نہیں نے، جیہڑی پڑھائی اسی کرائی نا، اوہدے چ فائدہ ہی نہیں۔ اچھا، ایہدے چ تہانوں کی دیندا ہے جی؟ ساڈیاں ایہہ تنخواہاں ہوندیاں جی۔ کتنی ہے تنخواہ؟ بس، اج جاوے بڑا ہوندا ہے۔ پیٹ وی ہن تاں بڑے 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 وڈے پیٹ ہن، بھریندے نے، تھو ہن نشاں نشاں دے۔ جی۔ تے ایہہ پیٹڑی کتنے نال بھری جاندی ہے جی؟ کی مطلب ہے؟ میرے مطلب، پیٹ نہیں سدیا، تے تہاڈی تاں نکی جہی پیٹڑی ہے جی۔ جی، مہربانی کرو، ہن راہ دیسو؟ دینے آں جناب، تیریاں تالاں نوں۔ میرا ناں تلو ہے جی۔ تلو تہاڈا ناں ہے؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ تے پورے دے وچ مشہور ہے جی۔ جی۔ ہاں، تھوڑا جیہا توتلا۔ جی، جی۔ باقی گلاں میریاں بڑیاں دلچسپ ہوندیاں۔ تھے دے وچ پیر رکھیا تے سانوں تہاڈی مشہوری دا پتہ لگ گیا جی۔ ہائے، ہائے، ہائے۔ اجے میری پنسلٹی میں چھڈاں تے تینوں پتہ لگے۔ جی، او تاں نظر آ رہی ہے۔ ہن بس کرو، بس کرو، کتھے تہاڈے نا بازو ترٹ جاسن۔ ہیں؟ بازو ترٹ جاسن۔ جوانی دی طاقت لئی وداں۔ جی، ہن ادھی جوانی ختم ہو گئی، سدھے ہووو۔ اوئے، ہالیو، تھالیو، ادھرلی بانہہ نوں ہتھ پائے دی تڑول جی ہے۔ اچھا، ایہہ دسو، جی۔ تہاڈے نال 5-7 گل کرنی، او جیہڑا چدال ودوندا تھے دے وچ اینی کر تے، اونوں تساں آکھیا بھئی میں تیرے نال پھس گئی ہاں، تہانوں ہور کوئی نہیں بندہ دسیا؟ واجد چدال۔ اچھا، اچھا، اچھا۔ او اتھلے دلے دے دیا، اتھے میں پولیس والا لدا تھلوں تے میتھوں ڈر۔ اوئے، او تاں شودا کملا ہے، اونوں کی پتہ، او تاں بچیاں والا عقل ہے، اس نوں تاں ولا ولا کے پڑھاونا پوندا ہے۔ او کملا ہے۔ جی۔ تے اسی سرکار جملے ہاں۔ ہتھ پچھے کرو نا، مہربانی کرو۔ میرے ہتھاں تے تیرے تندے لدے ہوئے۔ اچھا، مینوں اے دسو۔ ہاں جی۔ او تہاڈی تھیں دے وچ اک سمرن، سمرن ہے۔ ہیں؟ سمرن، سمرن۔ پر ہاں سچا، اونوں ڈولی مار، ایویں لفٹ مینوں تریندی ہے تے میں اونوں سچا لفٹ ہی نہیں تریندا۔ او اچھا، او تہانوں لفٹ کریندی ہے، تساں انہاں نوں کوئی نہیں کریندے ہو؟ ہیں؟ پورے تھیں دے وچ تہاڈے لیکے کھٹے ہوئے نے۔ ہاں جی، تساں بہوں چنگے ہو۔ کوئی جانن توں علاوہ نہ کوئی نہیں پچھدا۔ ایتھے آؤ نا۔ جی۔ ہن سرکار، تساں ساڈے بارے کی سوچیا؟ جی، اساں تہاڈے بارے کوئی نہیں سوچیا۔ ہیں؟ اسی ہم تے اپنے کم دے بارے سوچیا ہویا جی۔ اس ستول تے سانوں۔ اوئے! سر تے ہتھ رکھ۔ آ میرے تے نوں رکھنا، بے شرمیا۔ اپنے تے وی نوں رکھنا۔ اور؟ ایتھے تیرا بھردا ہی ہے یہ۔ ہن سنو جی، ہن سنو، نواں چند چڑھیا پیا نے۔ تسی ایہدے در دیو۔ گل سن، مینوں جیہڑی تنخواہ آونی نے، ساری تینوں دتی رکھنی۔ تنخواہ بھالی میں تینوں دتی رکھنی، سچی۔ نوکری تے لدا تھلا تے تنخواہ اینوں دیونی ہے۔ ہدیاں وچ چدالا۔ اے تلو میاں، تساں اینوں نہ مارو۔ بھالی گل سن، مینوں، ہاں۔ جے تھر پلاٹ بن جاونا نا، میں تینوں او چار پنجاں تے چار رکھو توں، اے بردائی ہے، میری تھوانی ہے۔ وے کملا، بھیناں۔ مینوں دستدار بنا چھڈو۔ میں ڈاکٹر ہوساں۔ ٹیکے لکھے، ٹیکے لکھے، ٹیکے لکھے، یہ ڈاکٹر نے۔ بیمار ہوسو۔ میں کدے پھس گئی ہاں؟ تہانوں میں ٹیکے لیساں۔ جی۔ ڈاکٹر بن کے تئی مور ہتھ ویکھی، ساڈے دا ہتھ، اماں لگدی ہے۔ چھیتی اتلا ہتھ ہو جائے۔ چلو اماں تیری ہوسی، میری تو ہوون۔ میری بہن چھوانی ہے۔ ہاں؟ بہن چھوانی۔ تیری بہن چھوانی؟ ہن بہن تے دے تیرے میں پلاٹ بانڈا بنانا۔ مور شادی پر نہ لینی۔ نی نورو، توں تاں نکل کیڑے کھیڈ خانے چ۔ ہن میں جیڑیاں چدراں مریندا پیا، اودوں فین سدے۔ آؤ دے بھج تھلو۔ چنگا نہیں، بجا چھٹی بے شرما۔ جی، السلام علیکم آنٹی جی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ پتر۔ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے اللہ دا۔ آنٹی، تسی گھر دے کتنے جی ہو؟ اسی جی ہاں، دو تن بن جانے آں گھر دے۔ دو تن بن جاندے ہو؟ جی ہاں۔ جی، اے میں نال والے تھیں چ نا سکول بنایا تے تسی نا میرے کول پڑھن واسطے آیا کرو۔ اچھا جی۔ کی بچیاں نوں پڑھاندے پئے؟ بچے اساں ہن کی پڑھنا وے؟ نہیں، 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 نہیں۔ بچیاں نوں نہیں پڑھیندے پئے، اسی وڈیاں نوں پڑھیندے پئے۔ اچھا، اچھا، بچے وڈیاں نوں پڑھاندے پئے۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ کیونکہ او بچپن وچ کئی کئی رہ ویندے نا، جی ہاں، جی ہاں۔ تے انہاں واسطے اک نویں سہولت کڈھی ہے۔ اچھا جی۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ تے مہربانی کر کے نا 1 گھنٹہ تسی میرے کول آیا کرنا صبح 8 بجے لازمی۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے، آ جاساں۔ ٹھیک ہو گیا؟ آ جاساں۔ مہربانی ہے۔ ٹھیک ہے۔ تے کتاباں کتوباں دا کوئی؟ جی، ہر چیز تہانوں مل جاسی۔ فیس وغیرہ؟ کوئی فیس نہیں ہے جی۔ ٹھیک ہو گیا؟ چلو جی، ٹھیک ہے۔ ایہہ تاں صحیح گل ہو، پڑھ لوی تے چلو اگلے عمراں نہیں پڑھیا، چلو ہن پڑھ لیسی۔ ہاں جی۔ اے مینوں دسو بھئی، اتھے اک بنیا سکول۔ اچھا۔ تے او جناب والا جیہڑا ہے نا، ان پڑھ وڈے بندے۔ ہاں، ہاں، ہاں۔ انہاں نوں پڑھیندی پئی سوانی اک آئی ہوئی ہے۔ اچھا۔ او تعلیم دیندی پئی۔ ٹھیک۔ میرا دل بنے میں پڑھ لواں، کی تھیا؟ خیال ہے۔ ہلکے نہ ہو جاؤ۔ تے میں وی ہاں۔ ٹھیک ہے، ہن ہلکے نہ ہو۔ سنیا تے میں وی ہاں، پڑھ لے اللہ دے بندیا، کوئی چلو کوئی چار جماعتاں پڑھ جاسے، کوئی لکھ پڑھ جائے گا، ہو جاسے گا، ہیں؟ ایہو میں وی سوچیا۔ جتھے جانا ہے، اوتھے بے عزتی کرانا، جتھے جانا۔ ارے یار، اچھا نوں پڑھاونا۔ اوتھے بے عزتی کرا بندہ۔ پڑھو۔ ایہنوں پڑھاونا ہے۔ نہیں، میں نہ مل او کملی بلا۔ حوصلہ کر سہی، گل پتریر آپاں تے پئے کردے۔ سان گل آپس وچ۔ کی توں مل لئی؟ کی مل لئی؟ او مل لئی ہے، میں اس کو پڑھ کے سپاہی بننا۔ شاباش، شاباش۔ توں ایس ایچ او لگنا ہے۔ توں جیہڑیاں بکریاں نوں کوئی نہ نہ چھیڑیو۔ میں تینوں پٹھیاں ٹنگ کے مارنا۔ یعنی کہ توں پولیس لگ گیا۔ شاباش۔ پچھا کیا توں پڑھ کے نا، گل سن، بچی۔ پچھا کہ پڑھ کے نا، تے توں سپاہی بن جاونا۔ اچھا۔ ہاں۔ واہ بھائی واہ۔ بھٹی، توں کنی پڑھیا ہے؟ میں تاں اللہ دا شکر ہے، کوئی 10 جماعتاں کیتیاں ہوئیاں۔ کوئی نوکری لگیا کسے چ؟ ہلے تک تے کوئی نہیں سی لگا۔ او پٹھا بھاڑا۔ اے مال ڈنگر دے کردے ودے آں۔ میں پڑھیا ہویا ہاں، مور پڑھیا ہویا۔ کنی پڑھیا اگے؟ اگے میں پڑھیا ہویا ہاں دوآ۔ زیرو۔ ڈھیر سارا۔ زیرو۔ ڈھیر، میں 5 مہینے پڑھیا ہویا۔ 5 مہینے۔ 5 مہینے۔ یعنی کہ ڈگری کیتی ہوئی۔ ڈگری۔ نہیں، مینوں لما بخار ہو گیا۔ لمے بخار توں دماغ نال بخار چڑھیا تے لتاں تے پے گیا تے سر تے پے گیا۔ ادا نا 6 مہینے ڈنڈا رہا، میں 6 مہینے پڑھیا ہویا۔ توں اوہی لما کوئی نوں ہویا؟ آؤندی جاندی ہن کاٹھا نے۔ اوہی لما کوئی نوں ہویا؟ ہن پلا تھے چوک میں تینوں لمیاں کر کے اتوں لترے مارنے۔ اوئے اگا سان کو گل کرن۔ چھڈ یار، اینوں چھڈ۔ ہلا گل او تیرے پہ کردا موں۔ ہاں۔ بھئی کتاباں وی کوئی نوں، او وی انہاں دینیاں۔ سارا کجھ انہاں نے دینا یار۔ چاندی نا ماما رنگی ہوندی، تھلے منہ کر کے پڑھی، بہوں سوہنی ٹوئے رہی۔ میرے نال پٹ گئی۔ تیرے نال پھس گئی۔ مل لئی میں۔ واہ، واہ۔ ساڈی او ماما ورگی ہونی ہے تے ایندی بہن ہونی ہے نا۔ بہن ہونی۔ نہیں، میں پلاس بننا۔ ہاں، توں پلاس، شاباش، جا سان گل کرن۔ توں نا فری چ پڑھینا، نہ کوئی شے دینی تے نہ لینی۔ ہاں۔ چنگا ہی اگاں پڑھ لے۔ کچھ۔ چلو ٹھیک ہے، میں جاندا، میں پٹھے پہلے کر لواں نا، سکول لے جاساں بعد وچ۔ ٹھیک ہے، توں جا۔ چنگا بنا توں پٹھے شٹھے۔ جا کے جاندا پیاں۔ ہاں۔ مڑ اگاں آ جاویں۔ چلو اگاں جلدی جا نا۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال ہے چھورے؟ جی، ٹھیک ٹھاک۔ اور؟ جی، الحمدللہ۔ کیویں کیویں ہور آئی ہے پٹھیاں اچ؟ جی، میں تہاڈے دیر آئی ہاں۔ حکم کرو۔ ہاں جی، تہاڈے واسطے ایہہ حکم ہے کہ تسی نا میرے کول صبح ٹائم 8 بجے آیا کرنا ہے۔ اے نال والے تھیں دے وچ میں سکول بنایا وڈیاں واسطے۔ او بھلا ہووی۔ جی۔ اللہ خوش رکھی۔ اے توں سکول بنایا؟ ہاں جی، میں سکول بنایا کیونکہ اج کل نا بیچارے شودے بڑے تنگ ہوندے نے۔ جی ہاں، جی ہاں۔ اپنا ناں ہی نہیں لکھ سکدے۔ او پتہ ہے گل کی ہے؟ ہاں جی۔ او جیہڑے ہیں نا اج کل آ جیہڑے اسی جٹ لوگ آئے نا۔ ہاں جی۔ ہن ساڈا دل وی بنیا کھلوتا پڑھن کن، میرا اپنا مکلم خود۔ اچھا۔ میں یا سنیا نا، ہاں جی۔ میں ہک ہور بندے نوں وی آکھیا یار پڑھن گئے کریے۔ او جی شودی اتنی تعلیم آپ پڑھی ہے۔ جی۔ تے سانوں فری پڑھیندی پئی ہے۔ جی ہاں۔ اس ورگی کیہڑی گل ہے؟ اے میری بہن نا بہت چنگا کم پئی کردی۔ حکومت نے تہاڈے واسطے اک نویں سہولت کڈھی ہے، کیونکہ بچپن وچ کوئی ماں پیو اے ہوندا وی پڑھا نہیں سکدا، کوئی مجبوری دی، کوئی غریبی دی وجہ توں۔ یعنی کہ حکومت دی طرفوں پڑھاؤ گے، اپنی طرفوں؟ او حکومت دی طرفوں ہے کہ سانوں پچھے تنخواہاں ملدیاں نا، سیلریاں ہوندیاں ساڈیاں۔ اسی وت اگے نا تھیں دے وچ جا تے، جیویں ہن اے علاقے چھوٹے چھوٹے قصبے ہن، انہاں دے وچ اسی جا تے وڈیاں نوں پڑھائینے آں۔ ایندے وچ ساڈے کول فیس فوس وی لکھسو؟ کوئی فیس ہی تہاڈی نہیں۔ وردیاں؟ تساں انہاں سادگی کپڑے چ آونا ہے بس۔ انہاں چ کوئی نہ پینٹاں بشٹاں؟ نہ، نہ، کوئی ایسی چیز نہیں ہونی۔ اے مڑ سانوں کوئی ٹائم شائم پٹھے وڈھن دا وی ڈسی گیا کہ سارا دن سکول ہی رہنا؟ تساں صبح 8 بجے نا میرے کول اتھے پہنچ جاونا۔ تے چھٹی؟ چھٹی تہانوں 9:30 بجے ہو گئی کریسی یا 8:45 بجے ہو گئی۔ گھنٹہ ڈیڈھ؟ ہاں جی، گھنٹہ۔ او میری بہن ہو، اے تاں جیہڑا ہے نا توں بہت چنگا کم پئی کردی ہے۔ حکومت دا وی بھلا ہووے۔ ہاں جی۔ جس آ جناب والا سہولت جی کڈھ چھڈی ہے بڈھیاں نوں پڑھاون واسطے۔ جی ہاں۔ اللہ خیر کرے، تسی کتھے جاندے ہی ہو نا، تہانوں اپنے ناں دی یا کوئی پڑھن لکھن وچ نا کوئی ٹینشن نہیں ہونی۔ ٹھیک ہے؟ چلو، میں تے اسے توں پڑھوں، میں ناں لکھن جوگا بن جاواں۔ جی۔ تے مہربانی۔ او چار جماعتاں پڑھ گئے۔ اچھا، تسی کتنے گھر دے افراد ہو؟ اسی گھر دے چھ افراد ہاں۔ چھ؟ ہاں، بندے۔ اچھا۔ افراد دا مینوں نہیں پتہ، افراد۔ عورتاں وی ہن تہاڈی؟ ہاں، ہاں، ساڈے یعنی کہ ترے بھیناں تے ترے بھرا ہیں۔ جی۔ ماں پیو اللہ پیارا۔ اچھا، چلو۔ ہاں، سارے کوارے بیٹھے۔ اچھا۔ جی ہاں، جی ہاں۔ بس ایہہ جہلیت ہوندی ہے نا انسان۔ بندہ رشتہ ہی کوئی نہیں دیندا پیا، سارے دن پئے پاٹھی نے نہ توں بچو۔ ہاں۔ او شودیاں بھیناں سارے دن گوہا پوچا، تھاپیاں تھوپیاں تھپدیاں۔ انہاں نوں وی کوئی نہیں پیا لیندا۔ اسی تاں آپ اگے تیرے سامنے کھلوتے ہیں۔ اگر تساں سال ڈیڑھ لایا چا نا اپنی پڑھائی تے، تے تہاڈے اچھے توں اچھا رشتہ آسی تہاڈیاں بھیناں واسطے۔ اے تے میری بہن کم کرے، سانوں پڑھاویں چا نا۔ ٹھیک ہو گیا۔ ابے تے سے جیہڑی ہوندی، اے سانوں آ جاوے تے میرا ناں ہونا علی عمران ککو۔ ہاں جی۔ میں عمران ہی لکھ لواں نا سادہ۔ جی ہاں۔ تے میں سمجھ لے کہ 16 پاس۔ ٹھیک ہو گیا جی، مہربانی، ہن میں جانی ہاں۔ او چاہ چو میں آ جاؤں گی بھائی۔ نہ، نہ، کوئی چیز دی نہیں ضرورت۔ اوئے ممدیا! نہ، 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 کوئی تکلف۔ میری بہن ہے، ہن زیادتی میں ساڈے بوہے توں خالی پئی جانی۔ ساڈے گھر تاں ویاہ نا، تے تینوں میں سوٹ کپڑے دا وی دیونا آئی آ، تے روٹی پانی تے چاہ، تے جا گل۔ ہن گل اے، میں پٹھے چاں۔ ہاں جی، چاواں کوئی نہیں ونڈیاں ہوئیاں، وت کسے ٹائم میں چکر لایا نا، میں چاہ پی لیساں۔ چلو۔ ہن میں اتھے رہنا، اتھے دے وچ تے میں چاواں ہی پیندے رہنا۔ اے میرے خیال سارے اتھے تبلیغ کرن دی تے سندھی ودی۔ ہاں جی۔ چل، اے تیرے واس کرنا۔ اے توں بڑی نیکی پئی کرینی۔ ٹھیک ہو گیا۔ جا، اللہ تینوں سکھ دیوے، اللہ تیرے رزق چ ہور برکت پاوے۔ آمین۔ اللہ کاراں تے چڑھاوی۔ تے اللہ جناب والا پتراں نوں وی کاراں تے چڑھاوی۔ تے اتنا اللہ دیوی بھئی مکی ساری زندگی کوئی نہ۔ جی، ٹھیک ہو گیا۔ سانوں تاں اگے اللہ تعالیٰ بہوں دتا ہویا، صرف تعلیم دی کمی آ، او ہن توں پڑھا چھڑنا۔ تے اسی تے اتھے راضی تے رب تے راضی۔ اوکے ہو گیا جی، اللہ حافظ۔ اللہ حافظ۔ جی چاچو جی، السلام علیکم۔ وعلیکم السلام پتر، سنا کی حال ہے؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ تے چاچو جی، تسی نا میرے کول نال والے تھیں چ میں سکول بنایا ہے، شاید سنیا وی ہوسی۔ آ سنیا تاں ہے بھئی سکول بنیا ہے۔ ہاں جی۔ وڈیاں بندیاں نوں پڑھاؤندے پئے نیں۔ جی ہاں، تسی نا میرے کول پڑھن واسطے آیا کرنا ہے۔ پتر، ہن میری کیہڑی عمر ہے؟ چاچو، تہاڈے آون نال میری تعداد پوری ہو جاسی۔ اچھا۔ جی ہاں۔ چلو ٹھیک ہے پتر، میں آ جاساں کرساں۔ ٹھیک ہو۔ میرا دماغ تھوڑا جیہا کمزور ہے۔ چاچو، کجھ وی نہیں ہوندا۔ اچھا۔ ہاں جی۔ مطلب دماغ دا میں کھڈا۔ جی ہاں، تساں بے فکر ہو جاؤ، تہانوں کوئی ٹینشن نہیں ہونی۔ باقی کاپی کتاباں ہر چیز میرے کول مل جاسی۔ اچھا، کتاباں تساں دینیاں نیں؟ ہاں جی، ہر چیز سب میرے کول۔ داخلہ فیس؟ کوئی چیز نہیں ہونی۔ اچھا، سارا خرچہ ہی تسی کردے پئے ہو؟ ہاں جی، سارا خرچہ اسی کردے پئے ہاں۔ ٹھیک ہے، بس تہاڈی ایہہ دیر ہونی بھئی تسی آونا ہے، تہاڈی مہربانی ہے۔ کس ویلے آؤنا، کس ویلے؟ صبح 8 بجے۔ ٹھیک۔ ٹھیک ہو گیا چاچو، مہربانی چاچو جی۔ ٹھیک ہے، مہربانی۔ اک، دو، ترے، چار۔ پہاڑا سناواں، پہاڑا۔ ہک دونی دونی تے دو دونی چار، ترے دونی چھ تے چار دونی اٹھ۔ اوڈوں نہ ویکھ۔ جی؟ اوہدے کن رکھ، ویکھ نہ اوہدے۔ اچھا، ٹھیک ہو گیا جی۔ او گل سن، او چدال، اسی وی پڑھن آئے ہوئے آں۔ کدے؟ او ایدے آں۔ توں اوتھے کھلوتا کرنا، بس میں منیٹر آں کلاس دا، ہائے۔ کون منیٹر؟ میں۔ چدلاں وی منیٹر۔ میں پلاس ون نہیں۔ تساں ایتھے پٹا ہتھ وچ دھت دتا پلاس دا۔ بہہ جا تھلے۔ اچھا، گل سنو آنٹی، سبق یاد ہویا ہے؟ ہاں جی، ہو گیا۔ سبق یاد کر لیا۔ آ جیہڑا بندہ بنیا ہویا۔ ہاں۔ ایہدا ناں کی ہے؟ جی، اوئے ویسے صبا کے پیا، تساں ایویں ایندا ناں پچھدے پئے ہو۔ اے کون ہے؟ انہاں دی ذات کی ہے؟ اوئے انہاں دی ذات نہیں ہوندی، بہہ کے پڑھے نا۔ بہہ کے پڑھ۔ سبق یاد آ گیا جی۔ ہاں جی؟ جی، آ گیا۔ یاد آ گیا ہے؟ ہاں جی، اے کلو، توں سنا۔ پہلے توں سن لو، میرا دل سچا ہے تھوڑا جیہا۔ توں زور نال سنا۔ الف انار۔ پلاس دی وردی کدے الما تا، بے ما کوفو باپ، جیم زبر جا، جیمے جی، کاکیے کی کاکی، لام الف لا، ہک۔ میری بہن دا ناں کیوں لئی بے غیرتا؟ جی، تسی یاد ہن نہ۔ اوئے، بکواس بند کرو۔ اچھا، اے دسو، جیہڑا اے بندہ زلفیاں لئی ودا، اے زلفی تاں لاہ دیو۔ اوئے اللہ میریا وے تلو، اے تے کتاب دے وچ تیری نال تمر زلفیاں بنیاں ہوئیاں۔ وے اے سبق اے، سبق اے، مینوں اے دس بھئی سبق یاد کیتا؟ توں لائے نا تے میں دو لینی آں۔ او پراں جا اچھا دالا۔ ہیلو، اک منٹ ٹھہرو نا۔ ہن سبق سن۔ میڈم جی، رل بوا اسی کی گھروں پڑھے نہیں سے۔ اوئے میں تے اولوں، اینوں تاں چھک کے ماریا کر۔ چل تھلے بہہ کے انہاں نوں پڑھن دے۔ اوئے۔ شابا منٹ لا۔ ہاں جی، دھیاں بھیناں سانجھیاں تے سانوں پڑھاوے نا۔ سانوں چھوٹیاں لگدیاں۔ سانوں چھوٹیاں لگدیاں۔ بچے تہاڈے نال کتنے صحیح نیں۔ C D F G H۔ تلو، توں یاد کیتا سبق کہ کوئی نہیں کیتا؟ ویکھو، M U H۔ Madam, مینوں سبق تے دے۔ سبق دیواں؟ ہاں۔ ٹھیک ہو گیا۔ الف انار، بے بکری۔ نہیں، میں اخیر۔ اوئے، بکواس بند کر۔ مینوں پہلے پچھن دے۔ میڈم صاحبہ، جی۔ مینوں اے سارا ثبوت بولو۔ اے نہ کر، اے نہ کر، اے ہتھ کے کھلو، اے ہتھ کے کھلو۔ او کی ہویا تینوں، بجلی پئی گئی؟ بے شرما۔ میڈم بہن ماں ہوندی ہے۔ تے تیری ہے، میں میری نہیں، میری نہیں، میں ملی ہوئی ہے پہلے۔ ملی ہوئی سی، ترسی ہے جیہڑی توں ملی ہوئی ہے۔ بہہ جا اتھاں۔ بہہ جا، میں ڈانڈ نال لئی دتی دساں۔ جی وچ چدالا۔ چگل نہ چھڈی۔ ہن چھڈ لا، چھڈ لا، وچ چھڈ لا، چھوڑ، اک دو واری۔ اچھا جی، تسی آ سناؤ نا میڈم۔ اوئے نہ کر، بے غیرتا، اگوں ہتھ چلاؤ، ہتھ چلاؤ، میڈم نال عزت کر۔ میڈم جی، ہاں بھائی، ہن دس۔ تینوں مسئلہ کی ہے بھائی؟ مینوں مسئلہ ہے، میرے ڈھڈ چ پیڑ ہو رہی، تے میڈم نوں تھبی گھٹے نا۔ پر نہیں آیا کہ تھبیاں گھٹے۔ اوئے سکول ہی نہیں، اتھے تاں میرے ول تے میں پڑھوں تو ہی نہیں۔ وے تلو! اس چدل نوں بہا۔ جاواں نہیں رہی، میں ایہدے اتھے دا وڈا نہیں موں۔ سوہنا، توں وی پڑھ تے او وی پڑھدا رہ۔ سوہنا کلا مینوں چھڈیا کر۔ کی لکھیا ہویا جی؟ او میں پچھے منہ کر۔ ٹیچر تے ساڈا ہی سبق بھلائی جاندے۔ رے زیریے لا تلا، پیلے پٹھے، زیریے ٹھے پٹھے، تلے تے پٹھے دھتو۔ اے ہور ہی بندا اے۔ اے بندا اے صرف واجد کو پڑھائے۔ ہیں؟ صرف واجد کو پڑھائے۔ واجد توں پڑھائے۔ ہاں۔ لکھ لعنت اے، ابے مینوں آکھیا واجد نوں آکھیں۔ میں صرف واجد نوں اے ابا تیرا جلال وچ کردا، میرے کان لعنتاں مندی ودا۔ تے دوئے نوں توں ہی نہیں پڑھاونا بھئی واجد نوں پڑھائے۔ چدالا۔ میڈم جی۔ میڈم، مینوں راتی گھر آ کے پڑھا جاونے یار۔ کی کرنا؟ راتی گھر آ کے پڑھا جاوے۔ تہاڈے حال۔ ہاں۔ تے او چدالے، تے او انی ہے، او مناتھی ہے۔ چل بہہ جا ہن۔ تیرا پیو چدالے جیڑا میری ماں کو تسی پڑھو، تسی پڑھو۔ پڑھو تسی۔ اے ہن چگلاں، چگلاں۔ تسی پڑھو، اے چگلاں دوویں۔ میڈم جی، جیڑا آ دھڑا جیہا پیا ہے، ایہدے چوں لسی تاں کڈھ تے دیو۔ اللہ میریا، اس چوں لسی نہیں نکلدی۔ آ پانی والا گھڑا ای تے کاں وچ کنکریاں چھٹ کے پیتا یا پانی والا گھڑا ای۔ میڈم جی، اسی گھر وگ جائیے۔ پاگل ہوئی بیٹھے۔ میڈم، اے ڈاگ اچ کی پیا ہے؟ آئے وچ نا توں۔ آئے، آئے، منہ کر۔ ہاں۔ الف، بے، تے، ثے، جیم، چیم، حے، تھے۔ کدھر؟ دال۔ فے۔ اے منہ کر کے، ایتھے۔ اوتھے ہلکا ہویا تھا۔ کیوں ہلکا ہویا کھلوتا؟ بیچاری نوں ویکھ کے کتے رنگ نے۔ اوئے فتح نا توں۔ توں مینوں اے دس، توں تے کھلونا ہے سنجارا۔ آ میڈم ناچ گئی ہے۔